اج بھی گھر وچ بیٹی پیدا ہوے نا تو لوگ مادلہ سوگ مناندے نے۔ اے سنو بیٹیاں نہ نفرت کرنے والے ہو، میرے جملے جلدی تختی تے نوٹ کر کے لے کے جایا جائے۔ اج بھی گھر وچ بیٹی پیدا ہوے تے قبلہ سائیدی صاحب لوگ سوگ مناندے نے۔ سس اپنی بہو نوں جھڑکا مار کے کہندی ہے تو کلاہ نے دھی جم لئی۔ اس میری ماں تک میرا ایک پیغام ہے کہ اے میری ماں اپنا بھی تا پیچھا بیکھنا، تو بھی تے کسے ماں دی گودی چے بیٹی بن کے پیدا ہو کے آئی سے۔ میری ملت نوجوانوں توجہ کرے اج گھر وچ بیٹی پیدا ہوے تے لوگ کہندے نے استغفار رکھو دے ویڑے بیٹی آئی جے۔ پر جس نبی دا تو تے میں میلاد سجا کے بیٹھے نا، جس محبوب دا تو تے میں کلمہ پڑھے، اس تیرے میرے نبی دے بیڑے وچ چوتھی بیٹی سیدہ زہرا پاک آئیاں تو فرشتے میرے نبی نو مبارکاں دین واسطے آئے۔ فرشتے میرے نبی نو مبارکاں دین واسطے آئے۔ ایک بات ذہن وچ رکھیا جے جہانیاں بالیو، پتر نعمت ہوندے جے تے دھیاں رحمت ہوندیاں جے۔ ہاتھ نعمت ہے، اکھ نعمت ہے، زبان نعمت ہے، پاؤں نعمت ہے۔ کل قیامت والے روز تیریاں اکھیاں کو پوچھا جائے گا دس انہاں اکھیاں نال کی ویکھدا رہی ہے، انہاں کناں کو پوچھا جائے گا دس انہاں کناں نال کی سندا رہی ہے، اس زبان کو پوچھا جائے گا دس اس زبان نال کی بولدا رہی ہے، انہاں ہتھاں کو پوچھا جائے گا دس انہاں ہتھاں نال کی کردا رہی ہے، انہاں قدماں کو پوچھا جائے گا کہ انہاں قدماں نال چل کے کتھے جاندا رہی ہے۔ پتہ لگیا کہ کل قیامت والے روز نعمتاں دا حساب ہوے گا تے رحمتاں رب کروڑاں بھی برسا دے تے بے حسابی ہوندیاں نے۔ نعمتاں دا حساب ہوے گا تے رحمتاں دا حساب کوئی نہیں۔ اب بارش آ جائے اسی کہنے اللہ نے رحمت عطا فرمائی ہے، رحمت دی بارش۔ اے ہر نماز وچ نمازی قاری صاحب کو جا کے کہندے نے قاری صاحب گرمی بڑی ہے، دعا کرا دیو کہ اللہ اپنی رحمت دی بارش نازل فرمائے، کیونکہ رحمت ہے نا اللہ اپنی رحمت دے خزانے وچوں اپنے خزانہ غیب وچوں ساڈی مدد عطا فرمائے۔ اسی اس طرح دی دعاواں کرنے ہیں۔ میری ملت نوجوانوں توجہ کرے اجے پتر نعمت تے دھیاں رحمت۔ کدے غور کیتا ہے اج اتوار سی نا، اجڑا دن گزر گیا، اتوار والے دن عموماً چھٹی ہوندی ہے، فیکٹریاں وچوں عموماً چھٹی ہوندی ہے۔ تے باپ صبح 8-9 بجے ناشتہ کرن تو بعد بیٹی نو آکھے نا کہ بیٹی میرے کپڑے تیار کرو، میں شادی تے جانا ہے، میں کسی ختم پاک تے جانا ہے۔ تے بیٹی جلدی نال اپنے ابو دے کپڑے تیار کر دیئے تے پوچھ دیئے ابو جی کتھے چلے ہو؟ پوچھ دیئے نا تے ابو جی کہہ دینا کہ میں کسی ختم پاک تے چلے ہاں، کدھر اسالے ثواب دی محفل چ جا رہے ہاں، فاتحہ واسطے جا رہے ہاں، میں شادی تے چلے ہاں۔ تے سیدی صاحب اگلا سوال فوراً پتہ کی کر دیئے کدوں آنا ہے؟ وہ جڑا سوال اگلا کر دی باپ نے جھنجھوڑ کے رکھ دے دیئے ان دے بچ محبت بول دیئے۔ کیوں؟ اس بیٹی نے پتہ ہے کہ میرا گھر میں سب تو بڑا جڑا محافظ ہے نا وہ میرا باپ ہے، حفاظت کرنے والا سب تو بڑا میرا باپ میرا حفاظت کرنے والا ہے۔ وہ دھیاں نو جھڑکا مارنے والے ہو آج پتہ ہی معاشرہ انجدہ ہو گیا کہ آج دا باپ کہندا کہ بیٹی دے گھر دا کھانا کھانا جائز نہیں، آج دا بھائی کہندا ہے کہ بیٹی دے گھر دا پانی پینا جائز نہیں۔ میری ملت نوجوانوں جے تیری عقل تیرے فہم تیرے مطابق بیٹی دے گھر دا کھانا کھانا تے پانی پینا جائز نہیں تے پھر شریعت مصطفیٰ دے اندر بیٹی دا حق کھانا بھی جائز نہیں، بیٹی دا حق بھی بیٹی نو پورا ادا کر۔ میری ملت نوجوانوں اج دا باپ تے ماں دا بھی سال ہو جائے تے بھائی اپنی بہناں نو فون ہی نہیں کر دے، حال بھی نہیں پوچھ دے، اے بھی نہیں کہندے بھیڑی کدے آئی جایا کر۔ بلکہ میں اکثر لوگاں کو سنے ہیں کہ وہ بدبخت پتہ کہ کہندے نے تیرے ماپے ٹر گئے نے ہن ساڈے بڑے آؤن دی تینوں اجازت کوئی نہیں، پر وہ بہن ہے نا اوندا تے دل کھول دے تڑپ دے، وہ آنڈیاں گوانڈیاں کو پتہ کر لیندی ہے کہ دسو میرے ویراں دا کی حال ہے، میرے بھائیاں دا کی حال ہے۔ کوئی بدبخت بھائی اپنی بہن نو نانا بلاندا ہوئے تو
بازار وچ گزرے نا تے بازار وچ بھتیجا آندا ہوئے نقیب صاحب بھتیجا آندا ہوئے نا تو وہ اپنے بھتیجے نو ویکھدی ہے تے وچ تصویر بھیڑ دی نظر آندی ہے اپنے بھتیجے دا متھا چوم کے سینے نال لا کے نا تے سب تو پہلا سوال پتہ کی کردی ہے ابو دا کی حال ہے پوچھ دیئے ابو دا کی حال ہے پوچھ دیئے ابو دا کی حال ہے تے نال اپنے پلو دے نالو نا 10 20 روپے کھول کے تے اپنے بھتیجے نو دیکھے نا تے جیب وچ پا کے پتہ کی کہندی ہے ابو نو نند سی میں پھپھو نو ملیا سا کدھر تیرا ابو تینوں جھڑک ہی نہ مار دے کدھر تیرا ابو تینوں جھڑک ہی نہ مار دے میں اکثر کہنا ہونا ہن میں آیا نا محفل وچ تے مینوں نال ریاض بھائی دے گھر وچ لے کے گئے تے کہن لگے جی آ ساڈا وڈا ویڑ ہے تو میں آکھیا اندے وچ کدے کدے بیٹھیا کرو تے سارے کٹھے بیٹھیا کرو اندے وچ بچپنیاں یاداں جے تے امی تے ابے دے لاڈ جے اندے وچ بہناں تے بھائیاں دے پیار تے ماں تے باپ دے لاڈ اس بیڑے وچ جے کدے کدے بیڑے وچ بیٹھیا کرو میں اکثر ایک جملہ عرض کردا ہونا کہ ماں باپ دا وصال ہو جائے تے ایک دوسرے نو چھڈ نہ جایا کرو بلکہ مہینے وچ ایک دن ایسا رکھو کہ سارے بہن بھائی ایک ویڑے وچ کٹھے ہویا کرو کیوں اس واسطے کہ کسے بھائی دے چہرے وچوں باپ نظر آندا ہے تے کسے بہن دے چہرے وچوں ماں نظر آندی ہے تاکہ یاداں برقرار رہن ایک دوسرے نو ملدے چلدے رہیا کرو کونین دے والی صلی اللہ علیہ وسلم اج بیٹیاں نو نفرتی نگاہ دے نال ویکھیا جا رہا تساں ویکھیا چند سال قبل میاں والے دی اندر ایک لانتی درندے نے گولیاں مار کے بیٹی نو شہید کر دتا سیال کوٹ دی اندر ایک درندے نے اپنی بیوی تے اپنی نامولود بچی نو نہر وچ دھکا دے دتا بچہ کی بنی بیٹی کیوں پیدا ہوئی تسی پچھلے سال سردیاں دے اندر ایدریاں سردیاں گزر گئیاں تسی نارووال ویکھیا تے ایک درندہ اپنی چند دن دی بچی چند گھنٹیاں دی بچی ایک نالے دے کنارے چھوڑ کے چلا گیا کیوں بیٹی کیوں پیدا ہوئی ایک بات ذہن چ رکھیا جے پتر حفاظتاں باپ دیاں گھٹ کر دے جے تے بیٹیاں حفاظتاں باپ دیاں بہتیاں کر دیاں جے انہاں بیٹیاں دے لاڑ بھی بکھرے ہوندے نے تے ناز بھی بکھرے ہوندے نے پتر ضدی پہ جائے تے چیز لے کے چھڑ دے تے بیٹی جدو چیز منگ دی ہے تے پہلے 10 بار سوچ دی ہے ویکھاں ابو دا معیار کیے تے ابو دا موڑ کیے ویکھاں تے صحیح ابو کول کچھ ہے بھی کہ نہیں ہے وہ اپنے ابے دے چہرے ویکھ دی ہے میرے نبی بازار وچ جا رہے تے میرے نبی نے ایک نوجوان ویکھیا تے میرے نبی نو سونا لگیا تے میرے نبی نے فرمایا کہ دحیا رب نے ایڈا سونا بنایا کہ دوزخ دا بالن نہ بن جاویں آجا غلامی میری کر میں تینوں جنت دا وارث بنا دیواں دحیا نے میرے نبی دا چہرہ ویکھیا تے دوڑ لگا گیا پر محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں نیابت کا صحرا نیابت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد میرے نبی نے دعا فرمائی دحیا صبح اٹھ کے میرے نبی دے قدمہ میں بیٹھ گیا تے عرض کی سونیا میں نے پیغام سنا جڑا تیرے رب نے تینوں دے کے بھیجے میرے نبی نے اللہ دی وحدانیت دا پیغام سنایا دحیا روئی جا رہا میرے نبی نے پوچھا دس رونا کیوں ہے عرض کی سونیا تیرے رب دے گناہ اتنے کتنے تیرے خالق میں نے معافی نہیں کرنا میرے نبی نے فرمایا کہ دحیا رب دا میرے نال پکا وعدہ ہے جڑا محمد دا ہو جائے رب نو کچھ نہیں آکھے گا جڑا میرا ہو جائے رب نو کچھ نہیں آکھے گا دحیا پھر لوئی جا رہا میرے نبی نے پوچھا ہون کے رونا ہے عرض کی سونیا تیرے رب نے سارے گناہ معاف کر دینے نے ایک گناہ میں ایسا کیتا جڑا خالق کدے نہیں معاف کرنا میرے نبی نے فرمایا وہ بھی سنا عرض کی سونیا اسی قبیلے والے لوگ پتراں نو ترجیح دینے ہیں بیٹیاں نو چنگا نہیں سمجھ دے میں اپنے قبیلے دا چودھری دے سردار اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کیتیاں نے انہاں 17 وچ ایک میری بھی ہے میں دور تجارت سفر تے جان لگیا میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا تے میں اپنی بیوی نو کہہ کے گیا پتر ہوے تے پال کے جوان کر لمی بیٹی ہوے تے زندہ ہی دفن کرا دیویں چند سالاں تو بعد میں گھر آیا دروازہ کھڑکایا اندروں بڑی مٹھی جی آواز آئی آن والا کون ہے ماں پوچھا تو کون ہے
अंदरों आवाज आई आने वाले तेनों पता नहीं मैं इस घर दे मालिक दी बेटी हां थियां वाले औलादा वाले बैठे हुए ना बेटियां नूं अपने बाबे ते बड़े बखरे ईमान होंदे जे मैं रात 2 2:30 3 4 बजे जदों भी घर जावां ना ते मेरी बेटियां जागदी होंदियां ने पुत्र सुत्ता भी होवे ना ते मैं जावां ते बेटियां जाके लिपट जांदियां ने मेरी मिल्लत ना चाहना मैं दसना ए चाहना कि इन तियां नूं अपने बाबे नाल बखरे प्यार होंदे ने अपने बाबे नाल बखरे प्यार होंदे ने कमली वाले दरवाजा खड़काया थे अंदरों बड़ी मिठी जी आवाज आई आने वाला तेनों नहीं पता मैं इस घर दे मालिक दी बेटी हां सोने बच्ची ने इन्हां आख्या मेरे लबां विचों निकल गया जे तू घर दे मालिक दी बेटी है ते इस घर दा मालिक ते मैं इस घर दा मालिक ते मैं कमली वाले मैं इन्हां आख्या बच्ची ने मेरियां लत्तां नूं जफ्फा मार लिया बच्ची रो के कहन लगी बाबा किथे टुर गया से बाबा मैं तो तेरियां रावां उड़कदी रही हां बाबा मैं तैनूं बड़ा याद करदी रही हां बाबा जदों लोगां दे बच्चे अपने बाबे नाल बाजार जांदे रहन मैं भी मेरियां मेरा भी बाबा आवेगा मैं भी अपने बाबे नाल बाजार जावांगी कमली वालिया मैं बच्ची नूं धक्का मारिया अपनी बीवी को पूछया बच्ची कौन है मेरी बीवी ने कदम फड़ ले रो के कह लगी दहिया ये बच्ची अपनी मां दी जान है तेरी बेटी है सोने बच्चे की सूरत मेरे नाल मिलदी है दिल करदा बेटी नूं सीने नाल ला लवां पर सोने मैं की करदा शरीका मेरे मारने साड़ियां दफन करदा रहियां अपनी नूं सीने ला के रखिया कमली वालिया मैं बच्ची नूं लैके जंगल वाल तुर पिया बच्ची राह विच मेरा मुंह चुमदी है बच्ची मेरे नाल प्यार करदी है बच्ची कहदी बाबा आजा बाजार चलने बाबा मेरे को नवा जोड़ा कोई नहीं नवे जोड़े लैन बाबा मेरे को खिलौना कोई नहीं खिलौने लैन बाबा आजा नानके लैन कमली वाले मैं बच्ची नाल बोल गई नहीं सोने जेड़े वेले जंगल आया बच्ची नूं धुप्पे बिठा दिता आप बच्ची की कबर पे खोदना बच्ची दौड़ के आके अपने दुपट्टे नाल मेरा पसीना साफ कर दी है बच्ची मेरे मुंह नाल पानी लगा दी है बच्ची कहती बाबा आजा घर चलने बड़े सफर का थकिया आया आजा बाकी काम कल यहाँ तो कर लवांगे कमली बालिया मैं बच्ची नाल बोल गई नहीं सोने जेड़े वेले कबर तैयार बच्ची मेरे करीब मैं बच्ची नूं कबर विच धक्का मारिया बच्ची दियां चीखां निकल गई बच्ची ने निके निके हाथ जोड़ लाए तो रो के कह लगी बाबा मारी ना बाबा मेरी सूरत चंगी नहीं लगदी बाबा कदे सामने नहीं आवांगी बाबा मारी ना ये भी निके नीना में जोड़े ले मैं सारी जिंदगी इको जोड़े विच गुजार देवांगी बाबा मारी ना खिलौने नहीं मंगदी बाबा मारी ना नानके भी नहीं जांदी कमली वालिया मैं मिट्टी पांदा रही हूं बच्ची बाबा बाबा कर दी सोने आयो दिन गया अज का दिन आया जदों रात में 4 पाई ते लेटना बोलिया बाबा बाबा दियां बादा कन्ना विच आउंदियां नहीं सोने मेरी रातां दी नींदर मुक गई तेरे दिना दे चैन मुक गए नहीं औलादा वाले अज भी अद्धी रात वेले बाप कम दुनिया वे पुत्र सौ जाते ने अज भी बेटियां उठ के दरवाजे खोल दिया कहदियां ने बाबा आजा कम दिया गया बाबा मैं तेरे कदम दबा देनी बाबा
میں کھانا لگا دینی کملی والیا بچی مجھے مٹی پانا رہی بچی بابا بابا کر رہی بچی نے دیکھا میرے بابے نو ترس نہیں آیا بچی نے نکے نکے ہاتھ جوڑ لے رو کے کہنے کی بابا میں اے نکے ماری نا بابا تیری بیٹیاں مار کے جانا پر جان دیوار دس جا میرا قصور کی ہے بابا میری غلطی کی ہے کملی والیا میں نے ترس نہیں آیا جڑے بلے بچی دفن ہون دے قریب آئی بچی نے دیکھا میرے باپ نے ترس نہیں آیا بچی نے رو کے آسمان والے دیکھا رو کے کہنے لگی کہ نیلی چھت دیا مالکا کہ میں سنیا تیرا ایک نبی ہونا ہے جنہیں آج بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہ آنے والے جلدی آ جا دھیاں مار چلیاں نہیں میرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے کسی آقا دحیاں چپ کر جا کیوں پہ نبی نو روانا ہے میرے نبی نے فرمایا دحیاں ایک باری پھر اس بیٹی جی گل سنا جڑی محمد اوڑی کا کر دی ٹر گئی ہے تو جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تھیاں نوی عزتہ ملیا تے بھر گئے کاسے خالی یا رسول اللہ آمین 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 میرے نبی آئے تو ماں دے قدمہ تھلے جنت میرے نبی آئے باپ جنت دا دروازہ میرے نبی آئے تو بیٹیاں دے بہنہ جنت ہی راہ گیٹا ٹکٹاں بن گئیاں جہانیاں والے ہو کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے میرا دل کہتا ہے کہ ہو سکتا ہے کوئی اپنی بہن تے بیٹی دن اتھے لڑائی کر کے کوئی بیٹھا ہوئے بہن تے بیٹی نہ کہ میرے سادے پھٹے پھٹے الفاظ سن کے دے بیٹی دے بہن دا تابعدار تے فرما بردار بن جائے اج بھی بیٹی دی شادی دا ویلا قریب آوے نا تے لوگ تے ہیج دے مطالبے کر دینے سچی دسو جہانیاں والے ہو جڑا باپ اپنے دل دا ٹکڑا ہی دے دے پیچھے رہ بھی کی جاندے اج بیٹی دی شادی دا بیلا قریب آوے نا تے چٹی داڑی والا بابا ہاتھ کم دے لاٹھی ٹیکدا کمرے وچ جا کے پوچھے نا بیٹی دس تے ہیج وچ کی لینا جملہ سنو گے کلیجہ پھٹ جائے گا بیٹی دس تے ہیج وچ کی لینا بیٹی ہوگی نا اپنے بابے دی فرما بردار تے بیٹی اپنے بابے دے گلے وچ باما پا کے نا تے جپھا مار کے تے متھا چوم کے کہندی بابا تیرے کو تے ہیج نہیں منگ دی بابا ایک ہی عرض کرنی جدو اپنے گھر وچ مینوں الوداع کریں اپنے چہرے دی ایک مسکراہٹ دے دے میں ساری زندگی تے ہیج بنا کے رکھ لو اب باپ جیوندہ ہوئے نا بیٹیاں بغیر پوچھے دسے بابے دے بیڑے چاہ جاندی تے اللہ نہ کرے کسے بیٹی دا باپ ٹر جائے تے وہ بیٹیاں اپنے ویرانوں فون کر کے پوچھ دینے بھائی جان آ جاما کہ نہ آما پر ایک بات ہور ذہن چ رکھیا جے جڑا سب تو بڑا ویر ہوندا جنا تے او باپ ہی ہوندا جے جدو باپ ٹر جاوے تے بڑے ویر دا باپ ٹردا جے تہاڈا تے باپ زندہ کیونکہ تہاڈا بڑا ویر زندہ ہے تہاڈا تے باپ زندہ ہے میری ملت نوجوانوں انہاں اپنے بابے دی عزت کریا کرو اے جدو تہاڈے سر تو سایہ اٹھ گیا نا پھر پتہ چلے گا او کسی عاشق نے لکھیا سی کہ باغاں دے وچ ہریل توتا تے پھردا ڈالی ڈالی جنہ باغاں دے ٹر جان مالی پھر رب انہاں دا والی جنہ باغاں دے ٹر جان مالی پھر رب انہاں دا والی میری ملت نوجوانوں ساری رات بیٹھے ہو یہ صبح اٹھ کے فجر دی نماز نہ پڑھی تے ساری رات بیٹھنا فضول ہو جائے گا باپ نماز پڑھے پتر نمازی بن جائے
ماں نماز پڑھے تے بیٹی نمازی بن دیئے ماں سر تو دوپٹہ اتار کے بیڑے دے کم کرے تے بیٹی بھی سر تو دوپٹہ اتار کے بیڑے دے کم کر دیئے میاں صاحب نے فرمایا سی کہ برے بندے دی صحبت یارو جمیں دکان لوہاراں کپڑے پامے کنج کنج بئیے چھمکاں پہن ہزاراں چنگے بندے دی صحبت یارو جمیں دکان اتاراں سودا پامے لئیے نہ لئیے ہلے ہون ہزاراں ہلے ہون ہزاراں اور جامعہ مسجد غوثیہ لکھے ہے تے اے اوس غوث پاک دا نام لکھے ہے عبدالقادر جیلانی الحسنی والحسینی وہ جن نے 40 سال عشاء دے وضو دے نال فجر پڑھی ہے ایمیں نہیں ساڑھے بابیاں دے نام لکھے داتا صاحب ٹر جاؤ مزار دے نال مسجد بابا فرید ٹر جاؤ مزار دے نال مسجد سلطان بہو ٹر جاؤ مزار دے نال مسجد تسی امام بری سرکار ٹر جاؤ مزار دے نال مسجد گولہ شریف ٹر جاؤ مزار دے نال مسجدہ اس بات دی پکی ٹھکی دلیل نے کہ آج جڑا صاحب مزار ہے 5 وقت نمازی ہے ان آستانے دے نال ساڑھا کوئی تعلق نہیں جتے پنگا تے چرساں بنا جتے پنگا پیتیاں جان تے چرساں پیتیاں جان ساڑھا انہاں نال کوئی تعلق ہے سنت و جماعت دا نہیں اسی ان آستانے دے قائلاں جنہ بابے نے ساری زندگی مصطفیٰ کریم آقا دی سیرت طیبہ تے عمل کیتا ہے ٹھیک ہے تو میری ملت نہ چوانو آخر تے کہہ رہے ہیں کہ وہ شعر پڑھ کے ضرور جایا جے کہ صدا وصدا پڑھے کو نہیں پھر کدے آئے تھے پڑھ کے چاہاں گے میرے نال پڑھو تو پھر میں پڑھنا بھائی پڑھو گے جندہ بیڑا حضور دے بیڑے دے صدقے وسد ہے نا تو آخری باری ہاتھ چکو لگے سارے سجے کھبے بکھو بھائی ان ہاتھ تھلے نہیں کرنے کیمرہ بالا بھائی کیمرہ گھما سارے دے ہتھانوں کیچ فرما سارے ہتھانوں چکے میرے نال پڑھے آجے کہ صدا وصدا روے تیرا دوارا یا سارے گونج پانیوں صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا روے یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوں دے غریباں دا گزارا یا رسول اللہ نماز پڑھو گے نماز پڑھو گے ابو نو ابو جی آکھو گے امی نو امی جی آکھو گے اپنے علماء دی عزت کرو گے ایک بات ذہن چ رکھا ہے جنہ جڑے معاشرے والے اپنے علماء دی قدر نہیں کیتی او معاشرے والے دا بیڑا غرق ہی ہویا عالم دین مسجد دی صفائی واسطے نہیں بنایا عالم دین ٹوٹیاں دی صفائی واسطے نہیں بنیا عالم دین تواڈے مسجد دے لیٹرینہ صاف کرنے واسطے نہیں بنیا عالم دین تواڈے دلاں دی صفائی واسطے بنیا عالم دین کو آکے دے غسل دے فرائض سکھو عالم دین کو آکے نماز جنازہ سکھو عالم دین کو بیٹھ کے نماز دا درست طریقہ سکھو عالم دین کو بیٹھ کے اپنا عقیدہ سکھو نیرا نیٹ دے مفتی نہ بنو مسلح تے بیٹھ کے مفتی بنو مسلح تے بیٹھ کے دین سکھو
تے آخری پیغام پھر ہے کہ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، بے شک نماز بے حیائی برے کما تو روک دیئے۔ آج جیس نبی دا توں تے میں ملاد منا چلے ہیں نا، نماز اس سے نبی دی اکھاں دی ٹھنڈک ہے۔ او کڈا مقدمہ والا غلام ہے، نماز جہانیاں دی کسے مسجد وچ پہ پڑھ دے تے ٹھنڈ مدینے والے نو مدینے پہ پہنچ دی ہے۔ مردی تو ہڈی ہے بھئی، فقیرہ نہ آئے صدا کر چلے، میاں خوش رہو ہم تو دعا کر چلے۔ چشتی ساؤنڈ سسٹم موویز اینڈ لائٹنگ کھانے وال آپ نے محبتہ نہ شکریہ، اللہ آپ دے رزق مال جان کاروبار آپ روچ ہمیشہ برکات عطا فرمائے، بس دے رو ہس دے رو۔ اللہ بابا جی نذیر صاحب دے درجات دی بلندی فرمائے۔ اور میرا سفر درد ہے، قاری صاحب دعا بھی فرمائیں گے، سلام بھی پڑھا جائے گا، لنگر تو بنا کوئی نہ جائے انشاءاللہ، لنگر دا وسیع انتظام ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔